اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیاً وحافظاً وقائداً وناصراً ودلیلاً وعینا حتی تسکنہ ارضک طوعاً وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام اکشف کربی و کرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام یا باب الحوائج یا حجاب ام المصائب یا ابا الفضل العباس علیہ السلام میرا اللہ مجلس اذانوں قبول فرما تمام احباب شیعہ سنی صحبہ آیا ہر قدم تے اجر عظیم عطا فرما بانیان مجلس بانیان فرش عزا سادات و زامد رزق مال جان اولاد وسعت عطا فرما سید اسرار حسین کاظمی سید انتظار حسین کاظمی مالک عزت بخت رزق برکت وسعت عطا فرما سادات و زامنوں تا قیامت آباد و شاد فرما اس خاندان دے جتنے مرحومین دار فانی تو ٹر گئے مالک قیامت علیہ دہاڑے شفاعت حضرت امام حسین نصیب فرما جڑے اباب ذکر پاک ٹر رہے مالک بیمارن تو صحت کاملہ عطا فرما بے اولادن جھولیاں آباد فرما ملک رانوں کامیابیوں کامرانی عطا فرما امریکہ اسرائیل نو تباہ و برباد فرما مذہب حق دا بول بالا فرما آخری دعا ہے ہر شیعہ ہر سنی ہر ادازار ہر ماتمی واجب ہے جتنے دست دعا بلند ہو سگن جتنی بلند امین آگ سگو مالک مشکل وقت نازک دور ہادی برحق حجت دوران امام العصر امام زمن دا جلد ظہور فرما رب صلی اللہ محمد و آل محمد صلوات بر محمد تھک ونجنا تقاضے بشریت کل دی مجلس شروع ہے عزاداری ماتمداری مگر اہل بیت دی عزت صلوات پڑھنا سنت نہیں واجب ہے جڑے بیٹھے ہو واجب سمجھ کے صلوات بلند اللہم صلی علی محمد و اجازت دیوتے بادشاہاں دا ایک فرمان پڑھیے چاہ فرمانے میرے چھویں معصوم دا جڑا بندہ ساڑی عزت ساڑی عظمت ساڑی شان ساڑی توقیر تے ایک دفعہ صلوات پڑھے پھر 400 سال تک نہ پڑھے تو حاضر کوئی نہیں بیٹھے مجلس ہوندی ہے حاضر بندے واسطے جڑا بندہ کوئی شے مجلس چوں وصول کرے نہ دے نا گھننا نہ دے میری گل اس نال لے میرے مولا فرمایا جڑا بندہ ساڑی عزت ساڑی عظمت ساڑی شان ساڑی توقیر تے ایک دفعہ صلوات پڑھے پھر اس بندے دی اتنی لمبی زندگی ہوئے وہ بندہ 400 سال تک زندہ روے 400 سال تک نہ پڑھ سکے
400 साल तो बाद एक दफा फिर चपड़े, फरिश्ते मुस्करा के आते न हाले ताई ते तेरे पहले दरूद दा सवाब दर्द नहीं। नमाज कलियां भी हो जाती, ठीक है ना, सवाब जमात नाल जरा चौखा होंदा है। मेरा दिल है भी कोशिश करो एक मिल के बा जमात सलावात दी तिलावत सारे बा जमात अल्लाहुम्मा सल्ले अला मुहम्मद वा। हुण तो खैर रविश ही चेंज हो गई, जिहड़ा साडा मुआशरा है ना किबला बड़ा तब्दील हो गए। 8 10 12 साल पिछे जाओ ना ते एक बड़ी रूहानीयत वाला समा होंदा ही साडी आज़ादारी च। नाराज तो नहीं हो बैठे? बड़ी एक रूहानीयत वाला एक समा होंदा ही। अकीदे वाले लोग चले गए, कब्रां सम गए। हुण तो खैर जमाना ही चेंज हो गए। हुण बंदा सारा दिन मजलिस सुने ना, सारा दिन सुबह घरों आवे तो शामी चाचा मुड़े तो अगू कोई रिश्तेदार मिल जाए, कोई दोस्त मिल जाए, कोई संगती, कोई साथी, वो पूछे चा खान साहब या शाह साहब या चौधरी साहब या मलिक साहब, सारा दिन नजर नहीं आए किते गए जी? मैं मजलिस ते गया हूँ। कित्था है जी? थनील फतूही, इहो ना है ना पिंड दा, थनील फतूही मजलिस आई। अच्छा कितने बजे शुरू हुए जी? सुबह 9 बजे शुरू हो गई। केड़े केड़े जाकिर पढ़िया जी? फुलां पढ़िया, फुलां पढ़िया, फुलां पढ़िया, फुलां पढ़िया। उस आखे ना सारियां चू चंगा कैं पढ़े? जे मैं गलत खड़ा दा तो मैनू उठाओ चा बई छोड़ दो। इवें आंदा पे ना। उस आखे सारियां चू। उस बेईमान नू ये भी नहीं पता भाई जिक्र जो चंगे, जिक्र निस्बत दे एहतराम है ना। अच्छा पूछण वाले पूछ लिया तो दसन वाले पता के दसे। उस आखे भी ओ फलां जाकिर पढ़िया, फलां पढ़िया। हसन रज़ा हाशिम साहब भाई एडी मजलिस पढ़ी, कसीदियां च छोड़ गया तो बहु चंगा पढ़िया। उसदे बाद पढ़िया शफकत शाह चानने वाले। उस आख्या शफकत शाह एंड कीते जी? आ जी आखिरी मजलिस उन्हें पढ़ी तो चंगी पढ़ी। उस आख्या पढ़िया के आने? हलाओ सिर हलाओ, तुम भी सिर हलाओ तो मैं भी सिर। मैं गलत नहीं खड़ा था, पता ही नहीं की पढ़े चंगा पढ़े। ओ खुदा दे बंदे, दुनिया चांद तो भी अगे निकल गई है, नहीं निकल गई? मेरी कौम अज चंगे ते खलोती है। को हलो जुलो भाई, सरकार दा ज़हूर नेड़े ते मौला खाली हथ नहीं आना, तलवार होनी है। बाबे अली अली तलवार ते कोशिश करें बच जाए, मत तू उस तलवार दे तले ना आया पे में। खुदा दी कसम हद हो गई। कायनात च वाहिद जगह मजलिस हुसैन जिथे बीमार आंदे ते सेहत मिलती। बोलो हुण मैं कसीदा तो इवें ही पढ़ना है, सोझी तो मेरे कोई नहीं। सेक्रेटरी साहब मैं तो इवें पढ़ना है ना। मैं तो गल लगा के ना सुन सो तो ठीक है, न सुन सो तो फिर भी ठीक है। मैं आ गया, मेरी ड्यूटी आई, मैं अपनी ड्यूटी दे रहा तो खलूस नाल दे रहा। और याद रखो खुदा दी कसम है, जरूरी नहीं मजमा ढेर होवे तो मजलिस होंदी है। भाई 1000 या 2000 बंदा बैठो होवे तो भाई फिर मजलिस होंदी है। मजमा म्यारे मजलिस नहीं, मेरे नजदीक तो कोई नहीं। तो चकवाल दा मैनूं नहीं पता। थोड़े होवेन सुथरे होवेन, बोलो तो सही। मैं क्या थोड़े होवेन सुथरे होवेन, शिफाफ होवेन, खुलूस वाले होवेन, अकीदे वाले होवेन। या मैं आखा थोड़े होवेन बादशाह अली नू मनण वाले होवेन, सोचण वाले ना हो। जिहड़ा बोल सकते हाथ उचा हैदरी। मैं आंदा पे उस पासे आंदा, तुसा जल्दी कर गए हो ना। मनण वाले होवेन, सोचण वाले।
میں اتنا عقیدے والا ذاکر ہوں، خدا دی قسم ہے، میں اپنے گھر بیٹھا ہوا نا چاچا، میں کیا کہ تو حیران ہو گئے، ذاکران دے بھی گھر ہوندے نا، حیران ہو کے میری گل سن چھڑی نے، ذاکران دے گھر بھی ہوندے، یہ بندے ہوندے، انہاں دی رشتہ داریاں، دکھ تکلیف، دنیا داری ہوندی ہے نا۔ میں کہ میں اپنے گھر ہوں تے گھر بیٹھی جاتے ساڈا پروگرام بنا منجے نا چاچا بھئی امام حسین دی مجلس ہونی چاہیے، گھر بیٹھے مولا دا ذکر اس اعلان کدی نہیں کرایا، الحمدللہ ثم الحمدللہ۔ ترائے اللہ میں انہوں بیٹے دیتے ہیں، ایک میری بیٹی ہے، ایک میری والدہ ہے، ایک میری بیوی ہے، وہ اگے بہ جاندے تے میں حسین دی مجلس پڑھ لینا۔ حیدری اچھا بھئی جس یال ہی نہیں آکھے مولا صحت کاملہ عطا فرماوے۔ حیدری تو سان ڈار کے یال ہی بیٹھے آدھے ہو، کتاب دنا ہے بہار الانوار، محمد باقر مجلسی 6ویں امام دے ایک فرمان کوڈ کیتا ہے، نقل کیتا ہے، جو میرے 6ویں مولا فرمایا جیڑا بندہ میرے دادی علی دا نا ایک دفعہ چاہوے، کتنی دفعہ چاہوے؟ ایک دفعہ چاہوے۔ مولا کمیں چاہوے؟ فرمایا اتنا آنکھیں چاہیے یا علی، میرے مولا فرمایا یا علی دیئے پچھے ختم ہو سی، اللہ اس بندے دے نام عمال چو 16,000 قرآن دے ختم دا ثواب درج کر سی، او بھی ملہ دے پڑھے ہوئے نہیں، یا 6ویں امام پڑھے ہو سے نہیں، یا میرے دادے علی پڑھے۔ بڑی مہربانی بزرگو، مولا صحت علی زندگی دے وے، انہاں دے وسیلے نال کم از کم 22-24 دفعہ تو تساں علی علی کیتے ایویں نا، یہ وسیلہ بنے نا، تے ایک واری نا چاہون نال کتنے قرآن دے ختمہ دا ثواب، اور 16,000 ضرب 20 کرو، اے توڑے نال ہے ڈھڈیال، اے نال ہے کوئی نہیں ایڈا پینڈا۔ میں اتھے مولا دے فرمان پڑھے سیکٹری صاحب ڈھڈیال، اتھے کہ سٹی سیکٹری ہیں تو سٹیر جان دے اسو بابو فضل حسین، بزرگ جے بندے، ہاں تو او ہائی سکول دا ریٹائرڈ ہیڈ ماسٹر ہے، ایمیں نا، ہاں شہر بھی ہیں، اچھا بار کیا بھی جی وہ پڑھے لکھے بندے، وہ میں نو آکھن لگا شاہ جی اگر اجازت دیو اسے مولا دا ایک فرمان میں بھی پڑھا چاہ، میری مجلس مک گئی، اس کے آکھے اسے امام چھٹے مولا دا ایک فرمان میں بھی پڑھا، میں آکھا جی پڑھو، میں نو آدھے بھئی اسے مولا دا فرمان ہے جیڑا بندہ قرآن دے ایک حرف دی تلاوت کرے، ہون سیر نہیں ہلاونا، لفظ نہیں کہ نہ بندہ نو ڈھا کے سمجھا منا پہنے، ہاں این سمجھا منا تو ذرا جلدی سمجھ آ جیسی، حرف ہو روندے لفظ ہو روندے، 2-4 حرف ملن پھر ایک لفظ بندے، انہاں کیا بھئی 6ویں مولا دا فرمان ہے جیڑا بندہ قرآن دے ایک حرف دی تلاوت کرے اللہ اس نو ثواب دے 10 نیکیاں،
تھوڑا ذہن میں دے سو جی، ایک حرف دی تلاوت دے بدلے کتنی نیکیاں؟ 10۔ میں کہ ٹھیک ہو گیا، میں نے وعدہ نہیں ٹھیک نہیں ہویا، گل اگے میں کہ جی کیے؟ انہاں کہ میں شاہ جی قرآن دے حرف گنے میں قرآن دے لفظ گنے میں قرآن دی آیات گنیاں میں قرآن دی صورتاں گنیاں آدھے پھر ضرب دیتی ہے 16,000 نال۔ میں نو آدھے جواب آئے 72 ارب 72 کروڑ 72 لاکھ 72 ہزار 7200 نیکی مل دی اس بندے نو جیڑا بندہ ایک دفعہ دے یا علی۔ حیدری میں کہا ضروری نہیں مجمع ڈھیر ہوئے، میری گل بھولتا نہیں گئی، تھوڑے ہوئے ستھرے، یہ میرا دعوے، یہ میرا دعوے تے دعویٰ وہ چنگا لگ دے جس دی دلیل چنگی ہوئے۔ انہیں جی دین سوٹے دا نا نہیں، سوٹا سمجھے دے ہو ہن میں چکوال ہی پڑھدا پیا، فرانس تا نام پڑھدا پیا، سوٹا توسا نہیں سمجھنا تے برطانی والے سمجھدے ہی نہیں۔ دین لڑائی دا نا نہیں، جھگڑے فساد کلاشن کو بندوق پسٹل سوٹے دا نا دین، دین پیار دا نا ہے، دین الفت دا نا ہے، دین محبت دا نا ہے، دین دلیل دا نا ہے، یہ میں آکھا دین منن اور مناون دا نا ہے۔ یا مان لو کلاشن کوف نال دلیل نال، میں دعویٰ کیتے بندے تھوڑے، یہ دعوے تے میں آکھا دعویٰ وہ چنگا لگ دے جس دی دلیل چنگی ہوئے، صرف ہوئے نہیں۔ اے جڑے کچھیریاں چ ویندے ہو نا بندے، اے جڑے بڑے وکیل نہیں ہوندے جڑے پیسے چوکھے لے دے ہیں وہ اسے دے پیسے لے دیں دلیلاں وڈیاں ہوندیاں۔ میں دعویٰ کیتی کھڑا بندے تھوڑے، قرآن دی میں نو قسم ہے میں ایسی اتھنٹک دلیل دیواں، کوئی بندہ کوئی مسئلہ کوئی مذہب میری دلیل رد بھی نہیں کر سکتا۔ کربلا دے میدان حضرت امام حسین نال چوکھے بندے ہیں، سر ہلو بولو یار تساں بھی بولو، کتنے بندے ہیں؟ ترائے فکر میں پڑھن کتاب ہے، ایک روایت 70 بندہ ہی، ایک روایت 72 بندہ ہی۔ توڑے مذہب دی بہت بڑی شخصیت علامہ حسین بخش جاڑا، وہ آدھے نے بھئی کربلا امام علی مقام نال 127 بندہ ہائی، ترائی فگر ہیں 70 72 یا 127 یعنی 100 تے بے پاسے کتنے ہیں؟ دوجے پاسے بولو بھئی 90,000 تو لے کے مختلف راوی ہے نا، کہیں آکے 90,000 آئی، کہیں آکے 3 لاکھ آئی، کہیں آکے 6 لاکھ آئی، 9 لاکھ تک تعداد مل دیئے۔ ہون جی سر حلایا قرآن دی قسم میں دکھ بڑا لگنے بھئی محنت کر کے میں 70 پڑھی تے بندہ شیعہ آئی تے زبان رکھ دائی تے وقت بولیا نہیں، اجائی زمانے نو سمجھ نہ آوے تے شفقت شاہ کی کر سکتے۔ ایک پاسے 9 لاکھ ہے، ایک پاسے 72 ہے، پھر حسین دسیے نہیں بھئی تعداد دا ہونا ضروری نہیں، مخلص ہونا ضروری۔ تعداد ہونا مخلص ہونا ضروری ہے۔ تھکے تو سائیں ڈاڑے بیٹھے ہو ہاں تے دل میرا ہی بڑا ہے کہ آج مجلس میں پڑھنا میرا موڈ بنا کرے، ذاکرہ نے چاچا موڈ کدی کدی بن دے نہیں۔ حیدری اساں ویسے ہی تھکی مخلوق ہونے ہیں، تکی مخلوق کرنا جس بندے ایک دے ہارڈ جا 1800 کلومیٹر سفر کرنا ہے وہ غریب تھک ہی جانا ہے۔ یہ توڑا پیار پڑھیں دے، توڑی محبت پڑھیں دے، تے جڑے سر بیٹھے ہلیں دے وہ گل میں نے یاد آ گئی ہے۔ بندے میرے 6ویں امام تو پوچھا ہی مولا جڑا بندہ توڑے داد حسین دی مجلس سے بے کے بولے کہ کرے، سیر نہ ہلاوے، بولے زبان ہلاوے، تائید کرے، مولا اس نو زبان ہلاون دا آجر کتنا مل دے۔ آجر دا معنی ہوندے ثواب، بھئی اس نو بولن دا
ثواب کتنا ملتا ہے؟ میرے ویت پڑھے فتبسما، امام دے چہرے تے مسکراہٹ آ گئی، فرمایا گارنٹی توں دے، ضمانت توں دے۔ بندہ میرے دادے حسین دے ذکر چ بہ کے، میرے دادے علی دی فضیلت سن کے اتنا اچھا بولے، اس دی آواز 70 قدم تے پہنچ جائے، پھر یاد رکھ میں امام گارنٹی دے رہے ہیں، قبر چ سوال و جواب دے دوران اس دی جگہ تے یا میں بولے ساں یا میرا دادا علی ابن ابی طالب جواب۔ قبر ہے یا میں بولسا یا میرا دادا بولسا؟ ویچ ایک بیٹھا ہی مکرو سمجھیں دے ہو، چکوال والے نہیں سمجھیں دے تے امریکہ نو پتہ ہی کوئی نہیں، مکرو اجے 2-4 دانے ہر جگہ تے ہوندے نے، ناراض ہو گئے ہو۔ ساڑھا روز دا ایو کام ہے، ساڑھا 24 گھنٹے ایو کام ہے، سانو بڑا پتہ لگ دے بھئی او جوان کتھے بیٹھے ہن۔ مولا کے بندہ آخری گل کریے جی، مولا کے بندہ بولے تے مکرو کھڑا ہو گیا، چاچا او سکے سرکار بولے تاں جے زبان ہووے تاں، میری زبان ہے تا بولنا کھڑا نا، تواڈی زبان ہے تا کچھ بول رہے ہو تے کچھ بول رہے ہو۔ میں پھر پیانا کچھ بول رہے ہو تے کچھ بول رہے ہو، سمجھ آگئی میں کیا کہ او زبان ہلاو خدا دے بندے، او سکے بولے تا زبان بندہ گنگے ماں دے شکم میں چوبہ رہا، سپیکنگ پاور ہے ہی نہیں، غریب دی قبر تا اوکھی ہوگی۔ میرے مولا فرمایا پریشان ہو منڈی ضرورت نہیں، میں 6 امام آسان چکردہ نہیں بول سکدا، ساڑھے ذکر چاوے، ساڑھے ذکر چبوے، ساڑھے فضیل سنے، پھر ایک لمحے واسطے مسکرا پوے، اس دے ایک لمحے دا مسکرامنا 6 ماہ دی تہجد نماز تو افضل ہے۔ بولنا مسکرامنا جنت 14 زام، مگر کم از کم کردار تا لیا اللہ ہوئے۔ جڑا بندہ 4 وال داڑھی دی نہیں رکھا سکے وہ بھی علی ہے، ان کبڑی گئے ہو تو سچیاں گلنا سن دے نہیں، ذاکر پڑھ دے نہیں۔ او خدا دے بندے، پنجابی دا محاور ہے جس دا کھاؤ اسا دا بھائی کھانے ہیں حسین دا صدقہ، تو سمی کھان دے ہو کھان دی قرآن دی میں نو قسم ہے، میں نو نہیں پتا تو سا کتنا بولنے تے کتنا سیر حلاونے، کھان دی ساری کائناتی حسین دی صدقہ ہے، اے وکھری گل ہے، کوئی تعریف کر کے کھان دے نہ کچھ بھوک کے کھان۔ بولو تو صحیح چاہا، بولو تو صحیح تھا حیدری، ایمیں نا ایسا بانے جی بھی علی چاہ دین، زبانی دعوے دنا علی ولی اللہ نہیں، زبانی آکھن نال علی ولی اللہ نہیں، کردار دنا علی ولی اللہ۔ رحیم یار خان بیٹھے ہیں ممبر تے نیڑے نیڑے، وہ غریب ذاکر کھڑا پڑھ دائی تے اس چاہ کہ میری جڑی روٹی ہے نا وہ نجفی چوان دی، یعنی علی دا صدقہ ان دا آکھن دا مطلب تو یہ ہوئی نا بھئی میری روٹی میرا لنگر۔ ایک علامہ صاحب قبلہ موصوف تشریف فرماہن، انہوں نے کہا اوے شرک پہ کرنا ہے، رازق اللہ ہے۔ اس نے کہا جی پتہ مینوں بھی ہے بھئی رازق اللہ ہے، دیندہ تا علی ہے نا، تقسیم تا علی کر دے۔
وہ مسکین بندہ ہی بیچارہ چپ کر کے تے پڑھ کے تے لگا گیا. میں مولوی صاحب دا ہاتھ چن پیا. میں کہا قبلہ اللہ دے نبی دی ایک حدیث ہے. اللہ دے نبی فرمائے یا علی انت قسیم النار والجنہ. بھئی اے علی تو جنت اور جہنم دے تقسیم کرنا لیں بنڈانا لیں. میں کہا ہون دسا جنت مانگی یا پھلکا مانگا؟ نبی آکھے نبی آدھے جنت بھی توں دینی جہنم بھی توں دینی. میں کہ ہون دسا روٹی مانگیے ہو سکے جنت مانگی. میں کہ ود حیا کر جڑا مومن نو جنت دے سکتا ہے غریب ذاکر نو پھلکا نہیں دے سکتا. بولو یار جڑے تائید کر سکتے ہو. اچھا میں تو نار رلیندہ کھلاں میں واحد ذاکر ہاں. ویسے تو سب تو چھوٹا ذاکر میں ہاں. بادشاہ حسین دا کو میرا دعویٰ نہیں لیکن میں پاکستان جو واحد ذاکر ہاں جڑا 2020 دا وڈا ذاکر ہے. اے جلدی پڑھنا لا. میں تو نار رلیندہ کھلوتا بھی میرے نار رسو تے پھر میں سادات دے دکھ پڑھ سا. اجے تو رلا رہا نا دو چار گلنا میں شاہ جی کر لئیں ایک یا ڈیڑھ گل میں ہور کرنی او دے بعد 70 احمد صاحب دی. میں گزارش پہ کردہ تو اڈے اس مجمع نو سامنے اے بیٹھے تے ویسے تا جس تک میری آواز جا رہی ہے میں پیغام پہنچا رہا ہوں. بھئی جیڑا بندہ علی دے آکھے تے اجے داڑھی نہیں پہ رکھاندہ وڈا علی والا نہیں. ایک چھوٹی جی گل یار میرے بار بار آندھی کھڑی تے میں کرنا چاہنا. بندے رولا بوں گھتے ہیں دین بھئی ایتھے علی پڑھو ایمیں گل ہے ایتھے پڑھو. ہون تا خیر دنیا ڈھیر اگا نکل گئی. ہون تا ایک بندہ پیادہ بھی نہ اذان چلی ولی اللہ نہ کلمے نہ نماز چوتے منجی تے پڑھنا ہے. بولو تو صحیح او خدا دے بندے وہ چار پائی تے پڑھنا ہے. خدا میں بات مکائی کھڑو تھا میری کو لمبی گفتگو ہوندی نہیں. میں بات مکائی تو واحد قسم قرآن دی مقدر دا سکندر ہے وہ بندہ جنہوں اللہ نے پیشوا علی جیسا عطا فرمایا. تو جا کرو حیدری. توجہ ہے میرے پاس ایک بات ختم ہو گئی. واحد مومن علی ولی اللہ پڑھنے والا بندہ اس رحمان دا سجدہ ضرور کرے سر جھکاوے. کیوں؟ جس نے تینو پیشوا علی جیسا عطا فرمایا. علی دل وچ ہے تو کردار ہی علی والا ہونا چاہیے. کوئی پوچھے سچا کون ہے بندے آکھن علی والا. کوئی پوچھے بزرگاں دے ادب احترام کون کر دے لوگ آکھن علی والا. کوئی پوچھے والدین دے احترام کون کر دے لوگ آکھن علی والا. کوئی پوچھے حق سچ دا راہ تے کون ٹر دے لوگ آکھن علی والا. اور میرے مولا علی دا اپنا فرمان ہے فرمایا ایسا بن جا جی میں علی چاہدا ایسا کردار ایسی نیت ایسا خلوص پریشان نہ میں ہوں میں ایسا جی میں چاہنا وط علی وعدہ کر دے گھبرا نہیں ملک الموت پچھے آسی پہلے سراندی میں علی آسی. حیدری میں تیرے غسل دے ویلے آساں میں تیرے کفن دے ویلے آساں میں علی تیرے جنازے وچ شرکت کرساں. اس وڈی بات میں کیا کرنا تیرے واسطے. پہ فرمائے نے گھبرا میں نہیں جدہ نفس و نفسی دا عالم ہو سی نیزے برابر سورج 50,000 سال دا ہکو دیوں ہر بندہ اپنے پسینے شرابور ہو سی شرطے ہوں میں ایسا جی میں علی چاندہ وقت گھبرا میں نہیں علی تینوں لیوائے حمدی چھائیں دے سی تینوں آب کوثر بھی آپ پلے سی. پتر دا کفن کوئی نہ دھی دی چادر کوئی. بس شام ہو گئی ہے بالکل اذان قریب ہے. میں بسم اللہ
पुत्र दा कफन कोई नहीं, हो धी दी चादर या मैं इं कद हो सकते तू उची हाय कर लवें, पुत्र कफन मंगता रहा, धी चादर मंगदी। चलो जगवाल दरखेज धरती आजादारी के हवाले नाल मेरे एक सवाल है, पुत्र कफन मंगे तो मिले, धी चादर मंगी तो मिली है, न कफन मिलया ना चादर मिली। 4 दिन हुसैन आधा रह गया, लोगों कफन दियो मेरा अकबर मर गए। और 127 शहर अली दी थी आधी गई है, चादर दियो मैं मुबहले अली जहरा दी थी। जनाजा आने उन्हें ताबूत आने ना, जनाजा ताबूत, जनाजे छोड़ के कोई नहीं जानता। गरीब तो गरीब बंदा ही मरे ना। सेक्रेटरी साहब मैं आज तक नहीं डिठा भाई बंदा गए होवे ते वह जनाजा छोड़ के लगा गए होवे, जनाजे कोई नहीं छोड़ता। तो जिहड़ा जनाजा छोड़ के चला जाता है ना, सारी जिंदगी उस जनाजे दे वारिस वो बंदा ज़हन च रहिंदा है भाई ये साडा जनाजा छोड़ के लगा गया ही। मैं सैयदा नस्ल रसूला हुसैन दा ज़ाकिरा तेरा मेहमाना, जिथों तक मेरी आवाज़ जा रही है हाथ बन के मिन्नत ही कर सकदा, लड़ तो मैं सकदा ना। कायनात दा रसूल क़यामत वाले दिहाड़े होर कोई गल ही न पूछे ते इयो कुछ पूछे, तेरे शहर चो मेरे पुत्र दा जनाजा उठया हा, शिरकत कीती आवी या ना भी की। अच्छा बीबी बतूल दे ना 2 बेटे ने, मैं जामिना, एक जनाब मोहसन शहीद हो गए, उस तू हट के 2 बेटे इमाम हसन इमाम हुसैन। और इन दोवां भिरावां दी किस्मत अजीब है, मुकद्दर अजीब है। किवें? एक दे जनाजे ते तीर, एक दा तीरां ते जनाजा। हालांकि इन्हां दोवां भिरावां नूं नबी मोढियां ते चा चा के लोगां नूं तारफ कराया। नबी आदे ने मेरे दोवें पुत्र जवाना ने जन्नत दे सरदार। एक दिन मोढियां ते जा के घर आए ना, ते नबी दे चेहरे ते पसीना डिठा बतूल सैन ते रो के भई आदि हसन हुसैन मेरा बाबा ज़ईफ है, मेरे बाबे नूं बहुत तकलीफ ना दिती करो। अज हसन ते हुसैन नैन बोले, नबी बोले, फरमाया ई राज दे विच तू दखल न दे, तकलीफ दा झट लंघ वेसी। अज ए अजमैन दे नाने को कल नाना चा अजमेसी। ये हाय कर सके मैं जुमला दा फरमाइंदे ने 4 दिहाड़े खुशियां दे, इथों टुर वैसे न परदेसी। जैको मैं अज मुहर ते चाई वदा, इंदी लाश ना कोई दफन। एक दे जनाजे ते तीर, एक दा तीरां ते जनाजा। दुख इस गल दे किस्मत अली दी धी दी भी वखरी है। मैं जुमला दा जे तू है कर सके ता जेंदे जनाजे ते तीर आन वो भी आलिया कढ़े, जेंदा तीरां ते जनाजा आई वो भी आलिया कढ़े। ओ गैरतमंद आजादार, एक नूं ज़रबा नाल मारिया ने, इस तू जल्दी हो नहीं सकती। मैं सोचेंदा पिया भाई अजान नेड़े केड़ा जुमला छोड़ा ते केड़ा पढ़ा, बिल्कुल करीब तू। एक नूं ज़रबा नाल मारिया ने, एक नूं ज़हर नाल मारे। इमाम हुसैन नूं ज़रबा नाल मारिया ने, मौला हसन नूं ज़हर दे के मारे। अच्छा बात मुकद्दर अजीब है, दोवां भिरावां दा किस्मत। हुसैन भी 2 बारी कुठे, हसन नूं भी 2 बारी मारे ने। दिल दुख है, मैं सैयद हाथ बांध के माफी मंगना।
حسین ایک باری کربلا مارے نے، ایک باری کوفے دے دربار چ مارے۔ یہ گل تن کہ ذاکر نہیں سنائی، میں ممبر تے مقتل دی کتاباں دا ڈھیر لا سکدا، اس روایت تے اکھاں نال پڑھیے۔ جدا کوٹھا سارے ابن زیاد دے سامنے رکھیا نے نا، امام حسین دیا رگاں بے ترتیب کٹیاں، میدان میں نا بے ترتیب۔ اس کتے جلے ڈٹھا نا سارے امام مظلوم دا، آدھے حسین دا سارے کہیں کلم کیتے، شمر آدھے میں کیتے، آدھے ایڈا بڑا فوجی ہو کے یہ ترتیب نال رگاں کیوں کٹیاں نہیں؟ ماتم دی صدا آنی جی حاضر بیٹھے ہیں تے کتا بکواس کر کے دے بھامے غازی ماریا گیا ہی نا، وات بھی سن خوف کھاندا ہی متن دریا دی من تو غازی اٹھی نا، آدھے غازی دے خوف میں آکے رگاں حسین دیاں ترتیب نال نہ کٹ سگیا۔ مرد مومن جی حاضر بیٹھے تے کتا دے کوئی ہے جڑا میں نو حسین دی رگاں ترتیب نال کٹ دے وے؟ میرے واسط دی گل نہیں، میرے واسط ہویا میں آپ مر جاواں۔ قرآن دی میں نو قسم ہے 4 سالاں دی دھی دے سامنے ایک کتا اٹھے، اس وقت حسین دی رگاں کٹنیاں شروع کی تھی۔ 4 سالاں دی دھی جھولی بنا کیا دیا، حیا کر میرے بابے دا ایک وال ترٹیا، میری دادی زہرا سارا ڈی وین کر۔ مرحبا مرحبا مرحبا، جوڑا ہے تیرا ذہن تیار ہو گیا، میں وین پہ کردہ۔ ایک حسین 2 باری کٹھے، ایک حسن، اور جدہ میرے مولا حسن نو زہر مل دی آئی نا، میرے مولا نانا دی قبر تے ویندے ہیں، ہکو جملہ دی حسن نانا زہر مل گئی، ود نبی دی قبر جو آواز آویا حسن والون شفا مل جس۔ جدہ آخری زہر ملی نا، زہر ہلا ہل جو دملا اونا، مغربین دی نماز پڑھ کے امام حسن آئے نا، مغربین دی نماز پڑھ کے تیس شربت مولا دے سامنے رکھیا۔ امام ہوندے لیکن امام دی ہر گل مسئلے حد ہوندی، اس شربت رکھیا تے میرے مولا فرمایا کیا میں تیرا چنگا شوہر نہ؟ آدھی تُسا میرے شوہر بھی چنگے ہو، نالے تُسا میرے امام بھی ہو۔ فرمایا بات حیا کر حالیں تا میرے قاسم دا سان بہن چھوٹے۔ اننا للہ پڑھ کے میرے مولا شربت پیتی، میں وین پہ کردہ دیوار آن دے، نانے دی قبر والے پاس دوڑے، نانا وعد ظاہر مل گئی ہے۔ نبی کمر تائیں باہر آئے، حسن والون لازے دا مہمان ہے۔ اچھا نانا میں لازے دا مہمان ہے، وقت منت کردہ میں نو قبر دی جا دے سے، اپنے نال میں نو قبر دی جا دے سے۔ نبی فرمایا میں تا حاضر ہاں، کوئی دفن ہومن دے بھی تا ضرور لگا۔ آفرین ہے یار، آفرین ہے، آفرین ہے، آفر جزاک اللہ۔ شرماؤ نہیں نا، شام ہو گئی ہے، جھولی پھیلا بو۔ کو آمن دے بھی تا نانا حاضر رہی، دیواراں دے سہارے لیندہ لیندہ میرا مولا گھارے چاہے۔ جو دا دے حجرے چ نہیں آئے، قاسم دی ماں ام فروہ دے حجرے چ مولا اندر داخل ان، قاسم دی ماں جلدی کر میں نو بستر بنا دے، میں نو زہر مل گئی۔ چاچا اللہ گوائی کم دے ہتھا نال قاسم دی ماں بستر بنایا، حالے بستر تے لیٹ دا ودائی، حسن دے مون چو پہلی الٹی خون دی آئی۔ دو جی الٹی خون دی آئیے، جنہیں 3 جی آئیے نا، قاسم دی اممہ تاشت رکھے، جنہیں تاشت رکھا سنا ٹکڑے جھلن لگی، حسن دے منہ چو نکلے ہائے غریبی۔ بی بی آدھی حسن مولا غربت دوین کی دی، فرمایا میں نو زہر دی شدت مکا چھوڑے، پوتر ہوندے نے سینے دی ٹھنڈک، کتھے میرا قاسم؟ فرمایا او سامنے ستا پہ، فرمایا قاسم نو چاہ میرے سینے تے سما، میں تا میں غریب دی زہر دی شدت آہستہ ہوندی ہوئے، میں وین پہ کردہ شیعہ سنیو میری سین قاسم نو چاہیا، حسن دے سینے تے لٹایا۔ میں اکھا نال بزرگوں پڑھے، روایت دے لفظن لازہ نہیں گزریا، تڑپے امیر قاسم۔
अम्मा मैनू केड़ी जात समाए। बीबी आदि मेरा सोना बचड़ा है या बाबे दसीना है या आज दी रात। मैं वो बंदा वेखना है जड़ा शिया ते हाय नहीं पिया करदा अल्लाह गवाए तड़फिया कासिम आदे अम्मा मैनू इंज लगदा है जिवें बा लगी होवे। शर्मा नहीं शर्मा नहीं शर्मा नहीं। बीबी आदि मेरा सोना बचड़ा बाबे दसी नहीं बाबा लाजे दा मेहमान नहीं प्यो दे गल बावा पाइया ने हकल मार के हसन फरमाया कासिम दी मां कोई होवे आ जड़ा मेरिया भेणां नूं इतला देवे। बीबी आदि रात दा वेला होर दा कोई नहीं फरमे दिन मेरे कासिम नूं भेज। कोई बैठे छोटी औलाद आला तमातम कर ले सी। बीबी आदि कासिम दा सन छोटे आज ताई कासिम मौत दी इतला नहीं दिती। सैयदा दे मेरे सामने भला मैं पुत्र दी यो जी हालत बने ना जिले फुफियां दे सामने वैसी दसना ना पौसी मेरिया भैणा नूं आपे पता लग बस। जवानो मातमियों अपने हथ नाल हसन बादशाह कासिम दा गिरबान चा कीता वालच मिट्टियां पाइया न यतीमी दी हालत बनाई है। अकल मार के आजन मेरा सोना बचड़ा वंज लगा वंज फुफी ज़ैनब नूं दसिया बाबे नूं ज़हर मिल गई। चोटियां हवाएं चुड़दियां दियां भजदा दे चाचा कासिम हाथ दुआ दे जा गया दांदे अल्लाह अमीर प्यो दियां धियां शाला जागियां होवे। नहीं समझ आई अमीर दियां धियां ना आदांदे अल्लाह अमीर प्यो दियां धियां अमीर भिरावां दियां भैणां शाला जागियां होवे। भजदा दे आलिया दे दरवाजे ते मत्था ला के बह गए। दुआ बैठा मंगदा अल्लाह बाबा लाजे दा मेहमान फुफियां हाले सुतियां हो यार। शाह जी मैं नहीं रिवायत च पढ़े तहज्जुद दा वेला होए फिजा अली दियां धियां नूं उठाए तहज्जुद दी नमाज दा वेला हो गया। दस्तूर आई मेरी आलिया सैन दा तहज्जुद दी नमाज पढ़ के मदीने दे यतीम बच्चियां ते बच्चियां च लंगर तकसीम करेंदी है। तहज्जुद दी नमाज मुकी फिजा दरवाजा खोले दर साल ते कासिम नजर आए। फिजा दिए बच्चा केड़े वेले दा भूखा है राती नींदर नहीं आई। हकल मार गया दे दादी मैनू सुजान मैं हसन दा कासिम दादी मेरे बाबे नू ज़हर मिल गई है जिगर दे टुकड़े। मातम सोना लगदा भला होए शाला भला होए शाला भला होए आजादार भला होए मातमी बिस्मिल्लाह करा मैं बिस्मिल्लाह करा अल्लाह तेरी खिजर दी उमर दराज फरमावे। दादी मेरे बाबे नू ज़हर मिल गई है जिगर दे टुकड़े कपी कपी के बाहर पे। चाचा मैं दुआ हर मिंबर ते मंगना शाला कह भेण नु फिरा दी मौत दी इतला न मिले। कासिम ऐलान कीते ओ भजदी वदी हाई जैनू टुरान दा वाल नहया दा हकल मार के आदिए कलसूम भेण अपना बुरका पाइया मेरा चाहिया फिरा नू ज़हर मिल गई। थक नहीं थक नहीं थक नहीं थक नहीं जेड़े बाहर बह के बैठा मैं तम करें दी शाला किसे गा में डरो। अली दियां धियां दौड़ियां फिरा दे हुजरे चाहियां हसन दी निगाह पई रो रो गया दिन फरवा टुकड़े लुका मेरी ज़ैनब आ गई टुकड़े लुका मेरी कलसूम आ गई है। कमर अब्बास मैनू कुरान दी कसम अली दी धी वैन कर गया दिए भर जाई टुकड़े न लुका मैं आप झलन आइया हो जिवें मां ज़हरा दे पासे ते पटियां बंदी रहिया जिवें बाबी अली दे सारे च ज़रब लगी आई। मातम सवाबे मातम भला होवे आजादार भला होवे ते बिस्मिल्लाह करा यार तेरियां धियां बिस्मिल्लाह करा मैं बिस्मिल्लाह करा गल्ला बैठे करें दे आए नाज़िर हुसैन मैं लहज़े दा मेहमान हुसैन
میں دنیا تو ٹرا میرے بعد امام تو ہے وصیت پہ کر دین میرے بعد امام تو ہے میرے قاسم دا وارث تو ہے منت کرے نا میں نے غسل آپ دے میں جنازہ آپ پڑھے میں نانے کولوں جہاں مانگایا میں نو ویکھنے کیڑا بندے جڑا ہن ماتم نہیں کریں دا غسل حسین دیتا اچھا یار زندگی دا نہیں پتا میں ایک جملہ چھوڑیں دا پیوں نہ چھوڑیں دا ہو سکتے کہیں دے پاسے نال شام دا قیدی چاچا ہے بیٹھا ہوئے بھراوانو کول بلائے پترانو کول بلائے ہر کہیں دے ہاتھ نب کے امام حسن حسین دے ہاتھ ہی دیتا ہے حسین دا ہاتھ نب کے بی بی زینب دے ہاتھ ہی دیتا ہے مرو تے بھامے بچوں میں پردہ نہ پہندا واد حقل مار گیا دے کنگی ہے عباس آلیہ دا ہاتھ نب کے غازی دے ہاتھ ہی دے کیا دے بازار جانے نروار جانے شالہ بھلا ہوئی 2 منٹ بگایا ختم پڑھائی ٹور گئے حسن غسل کفن 1 منٹ بعد میں اشارہ کرنے تے جنازہ جانے غسل کفن جنازہ میرا اللہ کا میرا بھرا میرے پاسے بیکھیں میرا اللہ گواہ جوانہ حسین غسل پہ دین دا حسن آدھے ہائے غریبی حسین آدھے غربت وین کیوں کرنے سید آدھے میں نو زہر ملی ہے تو میں نو غسل پہ دینے سید آدھے امام آویدہ پیا کربلا دا میدان نہ کوئی تینو غسل دے بنا نہ کوئی تینو لے آؤ جنازہ یار لے آؤ جنازہ نہ کوئی تینو کفن پوانا لا نہ کوئی تیری لاش دفن کرانا لا بھلا ہوئی میرے پاس لکھے اللہ دلاتے اللہ دلاتے اللہ دلاتے ایک وین دی اجازت اچھا لے آؤ جنازہ 2 وین میں بابا جی کرنے آگے امام دا جنازہ اگے لے آ سا بھائی راہ دیو چاہ راہ دیو چاہ راہ دیو چاہ راہ دیو بھائی راہ دیو ہلکا بناؤ ساری عزاداری تھائی ہلکا بناؤ چاہ حسین دناتے تو انو اسے جنازے دواستا ہے تھائی ہلکا بناؤ میں ایک وین کر لما سیدہ جنازہ بنائے اتے گلاب دے پھلا دیا پتیاں رکھیاں نے میں نو قرآن دی قسم جدائیو جنازہ حسین جائے اتے 72 تیر لگا ہویا غازی دا ماما لتھا بدائی آدھا بدائی حسین اجازت دے میں پوچھا میرے بھرانو تیر کائے مار علی دی دی حسین لمو جم کیا دی اممہ دی آئی حسن تیرا امیر بھرائے حسین تیرا غریب بھرائے بی بی آدھی حسین میری امیر دیئے حالت اللہ جانے میرے غریب دی کیڑی حالت بی بی آدھی آئی بابا علی نجب چھوڑ میرے موہ بھرا دے جنازے تے تیر ماتم حسان ماتم حسان